بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله العظيم ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در تکے پین اونانوں تے مر گئی جنہ دی ماں او عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانوں وقت دا ملک تمامی دسے تے قبرستان اونانوں وہ جھٹکی نائی یتیم کسے نو وہ جھٹکی نائی یتیم کسے نو تے مر گئی جنہ دی مائی اوے مولا باج جنہ اوے مولا باج یتیمہ تائی ہور نہ آس امید نہ کائی اوے ماما والے ماما دیول تے سو فریاد لے آمن رو کر مویاں ماما والے رو کر مویاں ماما والے تے آپے ہی چپ کر جاون اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے مالک لجپال غوث اعظم بگڑیانوں بنانے والا ڈبیانوں تارنے والا بے اولادیانوں اولاد دینے والا انگنت لاعتداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگہ دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے دوستو زندہ دل بزرگوں شیر دل نوجوانوں پھول جیسے ننے منے بچوں کران دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری ممتت الابریز سلامی روحانی ماں اور بہنوں اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گاہ گزرے دور دے اندر سانو دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس اور سونے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ ساڑا اجدہ مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور دعا کرو اللہ جڑے اجے تک کران دے اندر نے کاروبار دے اندر لگے نے اللہ اونا نو بھی اپنے گھر آن دی توفیق عطا فرمانا حضرات ات اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے ساڑی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ لے اندر اور جنہاں نے تے صحیح معنیاں دے اندر قدر کیتی ہے روزے رکھے نے او تے خوشیاں دے اندر نے بلکہ کئی تے غمی بھی کر دے ہونگے کہ مہمان مہینہ رب دا آیا اور بڑی تیزی دے نال گزر گیا تے جنہاں نو پرواہی کوئی نہیں روزہ نہیں زکاة نہیں قرآن دی تلاوت نہیں نماز اونا دا تے ایویں ہے جویں رمضان دار مہینہ آیا ہی کوئی نہیں بہرحال
خوش نصیب نے او لوگ جنہاں نے اس مہمان مہینے دی صحیح معنیاں دے اندر قدر کیتی ہے۔ دعا کرو اللہ ساڑھے روزے رکھے ہوئے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ دعا کرو اللہ ساڑیاں سہریاں افطاریاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ دعا کرو اللہ دن دا روزہ رکھے یا رات دا قیام کیتا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات جڑی آیت میں تواڈے سامنے اس وقت تلاوت کیتی ہے دے اندر اللہ تعالیٰ یتیماں دا تذکرہ کر رہے ہیں۔ دعا کرو اللہ دنیا تے یتیم بھی کوئی نہ ہوئے تے غریب بھی کوئی نہ ہوئے، کیونکہ جدو بندے تے یتیمی آ جائے یا غریبی آ جائے پھر اپنے بھی بھول جایا کر دینے، بیگانے بھی بول کے ذرا بیگانے بھی۔ 2-3 دن تو نہ طبیعت خراب ہے، ہون جڑا جمعہ لیٹ شروع ہے نا ڈریپ لگی سی اٹھ کے آگے جمعہ پڑھا رہے ہیں، تسی ساتھ دینا ہے نال دعا کرو اللہ تعالیٰ مکمل شفا عطا فرمائے۔ حضرات سیانے کہندے نے سیانے کہ باپ ہوئے نہ تے دادکے ہویا کر دینے، باپ ہوئے تے دادکے، باپ فوت ہو جائے تے دادکے چھڑ دیا کر دینے، تے ماں دے نال نانکے، ماں دے نال نانکے، ماں فوت ہوئے جے پھر نانکے بھی کنڈ کر جایا کر دینے۔ اس کر کے دعا کرو باپ بھی فوت نہ ہوئے ماں بھی فوت نہ ہوئے، کیونکہ باپ دے نال دادکی ہویا کر دینے تے ماں دے نال نانکی ہویا کر دینے۔ اللہ ماشاءاللہ کوئی دادکے ہون گے جنہاں نو اپنے پتی جیاں دا خیال ہوندہ ہے کہ نہیں یار اندہ باپ ٹر گیا میں اندے سر تے شفقت والا ہاتھ رکھا، یا کئی مامے ہون گے نہیں میرا پانجا ہے تے میں اندے نال پیار کرنا ہے محبت کرنی ہے۔ حضرات یتیم نو اپنی خوشی دے اندر شامل کرنا چاہیے، بولو ذرا کرنا چاہیے کہ کوئی نہیں، کیونکہ عید دا دن قریب ہے بلکہ صبح عید ہے۔ ہن آپ ایک کام کرنا ہے اج تک جڑا نہیں نہ کیتا او کرنا ہے اج شام تک اپنے پنڈ دے اندر محلے دے اندر برادری دے اندر رشتہ داران دے اندر نظر دڑانی ہے کوئی انج دا یتیم تے نہیں جن نے آئے تک عید دا سوٹ ہی نہ لیا ہوئے، جن نے عید دی جتی ہی نہ لئی ہوئے تے باہر دروازے وال تکدا ہوئے کوئی آئے گا جتی لے کے کوئی سوٹ لے کے آئے گا، وہ اپنے آسرے تے بیٹھا ہوئے تے اے بھی گل ذہن دے اندر رکھیا جے میں نہ اس کرنڈی تے بوسکی تے لٹھے دا فائدہ کوئی نہیں، اس باٹا دی جتی دا فائدہ کوئی نہیں جی ہونا کہ تو عید والے دن ایک کپڑے پا کے عیدگاہ وال آ رہا ہوئے تے تیرے محلے دے وچوں یتیم رون دی آواز آ رہی ہوئے، ان دا فائدہ کوئی نہیں ہے، کیونکہ تو آپ تے سب کچھ پا لیا لیکن تیرے محلے دے اندر تیرے کر دے نال والا کر یتیم ہے، اکھاں چو آنسو بہا رہے ہیں۔ اللہ اکبر، نہیں پائیو عید دا دن قریب ہے تے یتیمہ تے شفقت والا ہاتھ رکھنا ہے، یتیمہ نال پیار کرنا ہے تاکہ انہوں نے ماں باپ دی یاد نہ آئے۔ یہ تے ایک علیحدہ گل ہے کہ ماں باور کا کوئی پیار دے سکدا، ماں باور کا کوئی پیار نہیں دے سکدا، یہ تے ایک اپنی شفقت ہوئے گی، چلو انہاں نال انہاں دا دل راضی ہو جائے گا۔ آؤ ذرا اللہ دا قرآن سنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ تعالیٰ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ ولی بطحہ بدر الدجا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دا نامی اسم گرامی آوے، پیار دے نال محبت دے نال عقیدت دے نال احترام دے نال درود پڑھنے سونیا، میرے پاک پیغمبر علیہ السلام دا نام سن کے درود پڑھے گا، اللہ تعالیٰ جنت دے اندر آپ علیہ السلام دا تینوں گوانڈ دے چڑھن گے، فرمایا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا 29 پارہ سورہ دہر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا اللہ تعالیٰ دی محبت دی خاطر جڑے لوگ مسکینہ یتیمہ تے قیدیاں دے نال پیار کر دینے انہاں نو کھانا کھلایا کر دینے پتہ چڑھ گیا جڑے لوگ انہاں یتیمہ دے نال مسکینہ دے نال قیدیاں نو کھانا کھلایا کر دینے انہاں دے نال پیار کریا کر دینے وہ صرف اللہ تعالیٰ دی محبت پان واسطے کریا کر دینے انہاں نو دنیا دا لالچ نہیں ہویا کردا انہاں نو ایک لالچ کائنات دا مولا راضی ہو جاوے کائنات دا رب راضی ہو جاوے میں کہنا وا جدوں کائنات دا مولا راضی ہو جاوے گا کائنات دا رب راضی ہو جاوے گا پھر تیری دنیا بھی بہتر بن جاوے گی تیری آخرت بھی بہتر بن جاوے گی اگر دنیا کائنات تے رہ کر کے اپنے کائنات دے مولا نو ناراض کر لے گا پھر تیرا دنیا تے زندگی گزارن دا فائدہ کوئی نہیں ہے تو آج دنیا تے بھی ذلیل ہو جاوے گا آخرت نو بھی ذلیل ہوئے گا جوانا اس کر کے یتیمہ مسکینہ دے نال پیار کرنا وے آج جمعہ پڑھ کے جاویں تیرے دل دے اے اثر ہونا چاہیے کہ قاری صاحب نے بیان کیتا یتیمہ نال پیار کرنا اپنے محلے دے اندر نظر دوڑانی ہے اپنے پنڈ دے اندر ویکھنا وے اپنے رشتہ دار زید و اقارب دے اندر ویکھنا کوئی یتیم تے نہیں ہے جدا باپ اس دنیا تے نہ ہوئے اور جدی ماں اس دنیا تے نہ ہوئے جوانا میں کہنا وا جنہ دے ماپے ہویا کر دینے او تے اپنے آپ بچیاں دی خوشی خود کریا کر دینے اور جنہ دے ماپے نہ ہوئے او تے رو رو کے عیدہ دن بھی گزاریا کر دینے اور جوانا انہا یتیمہ نال پیار کریا کر انہا یتیمہ دا مال نہیں کھانا انہا یتیمہ دا حق انہاں نو ادا کرنا وے اویل اللہ دا بڑا برگزیدہ نبی ہے حضرت یعقوب علیہ السلام انہاں دا بیٹا حضرت یوسف علیہ السلام باپ بھی نبی ہے تے بیٹا یوسف بھی نبی ہے اور جوانا میں کہنا وا حضرت یوسف علیہ السلام دی عمر 2 سال دی عمر ہے اور 2 سال دی عمر بلا کی ہویا کر دی ہے اج 2 سال دی عمر دے اندر تے بچے نو پتہ بھی نہیں چلدا کہ میرا کون ہے تے بیگانہ کون ہے اپنے کون ہے تے بیگانے کون ہے حضرت یوسف علیہ السلام دی عمر 2 سال ہے تے ماں رحیل اس دنیا فانی نو چھڑ کر کے چلی گئیاں ماں جدائیاں دے کر کے چلی گئی ہے پر حضرت یوسف علیہ السلام دے نال اے باپ یعقوب ماں والا پیار بھی کریا کر دے حضرات باپ والا پیار بھی باپ یعقوب دیا کر دے اور جوانا میں کہنا وا بچپن دے اندر ماں جدائیاں دے کر کے چلی جاوے اس پتر دے سینے تے کی گدریا کر دیئے جدو پتر نو پتا چلے میری ماں اس دنیا تے کوئی نہیں وہ پتر تے روندہ کائنات دیا مولا میں تے اپنی امی دا پیار بھی کوئی نہیں ویکھیا میں تے اپنی امی دے کولو محبتاں بھی کوئی نہیں لائیاں پھر چل دیاں او بھی ٹائم آیا جدو حضرت یوسف نو چانت سوجنے سجدہ کی داوے حضرات انہیں خواب اپنے باپ نو سنا دیتی ہے باپ کہن لگیا او پترہ میری گل ذہن دے اندر رکھنا اللہ تینوں بڑیاں شانہ عطا کرنے والا وے اے خواب اپنے پائیاں نو نہ سنانا کیونکہ شیطان جڑا او پائیاں نو پائیاں دے خلاف کر دیندہ وے مردی کائنات دے مولا دی اجدی ہوئی ہے حضرت یوسف نے خواب پائیاں نو سنا دیتا پائیاں دے دل دے اندر خیال آیا اسی بھی سوچ دے سا ساڑا باپ یعقوب یوسف دے نال بڑا پیار کردہ یوسف دے نال بڑی محبت کردہ وے اندرلی گل تے اج سانو پتہ لگی ہے انہا دے دل دے بید حسد تے بغض تے کینہ آ گیا ایک کہن لگے کیوں نہ ہو یوسف دا کام تمام کیتا جاوے اے سارے رل کے باپ یعقوب دے کول گئے جا کر کے کہن لگے بابا اسی اپنے بھائی یوسف نو اپنے نال جانا چاہنے انہوں ماں دی یاد نہیں آئے گی انہوں ماں دا پیار پڑ جاوے گا انہا مطمئن کیتا تے حضرت یعقوب دے کولوں حضرت یوسف نو لے کے جا رہے
نالے پیچھے مڑ مڑ کے ویندے نے باپ کھلا یا کوئی نہ جدوں تک باپ ویندا رہا بڑا پیار کر دے رہا کدے ایک چکے کے تے کدے دوسرا چکے تاکہ باپ نو پتہ چل جاوے سارے مخلص نے یہ سارے پیار کرنے والے سارے محبت کرنے والے نے ایک نے ویکھیا باپ کوئی نہیں کھڑا جن نے چکیا سی چک دے زمین تے ماریا تو کہنا چان تے سورج سجدہ کر لینے کروا لینے یا سجدہ دارا حضرت یوسف دے دل دے اندر خیال آیا کائنات دے مولا میرے نال پیار کرنے والے میرے نال محبت کرنے والے یکدم میرے تو منہ کی میں پھیر سکتے نے انہاں دے دل دے وچوں میرا پیار کی میں ختم ہو سکدا حضرات پائیاں دے دل دے اندر حسد آیا انہاں ایک کہہ لگیا انہوں ختم کر دے وہ ایک کہہ لگیا یار پراواں نو مار دے چنگے نہیں لگ دے اگر تو آڈے دل چ بہتی نفرت آ گئی ہے انہوں گرے کومیں دے اندر سٹ دے وہ ان کومیں دے اندر سٹن دے منصوبے بن گئے نے حضرت یوسف نو کومیں دے اندر لٹا دیتا گیا وے حضرت یوسف نے کومیں تے ہاتھ پائے نے اے پائی اونا ہتھاں تے پتھر بھی مار دینے اونا ہتھاں تے چھڑیاں بھی مار دینے حضرت یوسف کومیں دے اندر جا رہے آسمانہ تو آواز آئی ہوئے گی یوسف پریشان نہیں ہونا انہاں تینوں جتنا تلے سٹیا میں کائنات دا مولا تینی اتنی آشان عطا کر دیواں گا حضرات پھر چل دیا ایک قافلہ آیا انہوں نے ڈول کومیں دے اندر سٹیا حضرت یوسف دے دل دے اندر خیال آیا یہ لگ دا جی میں میرے پائیاں نو میرے تے ترس آ گیا وے اور میں نو باہر کرنا چاندے نے حضرت یوسف کو میں جو باہر آئے نے انہاں پائیاں دی نظر پہ گی یار ہوتے انہاں تے یوسف نو باہر کڑ لے آوے اگر انہاں یوسف نو چھڑ دیتا یوسف دوڑ کے باپ دے کول جائے گا جا کر کے اپنیاں شکایتاں لگاوے گا دوڑ کے آئے قافلے والیاں دے کول آ کر کے کہن لگی ہوئے قافلے والے ہو اے ساڈا نسیہ غلام ہے سانو واپس کر دے وہ اے قافلے والے کہن لگی اسی واپس نہیں کرانگے پائی کہن لگے جے تو آنو چنگا لگ گیا وے سانو کچھ پیسے دے دے وہ تے انہوں لے جاو اوہ شیطانہ تیرا ککھ نہ روے تو کھوٹے سکیاں دے عوض دی اندر انہاں سکا پائی ویچ دیتا وے ان قافلے والے لے کے جا رہے اے پائی کہن لگے ایک گل ذہن دے اندر رکھے آجے انہوں نسن دیاں بڑیاں عادتانے انہوں کلیاں نہ چھڑنا اے قافلے والے لے کے جا رہے نے کنان دے قبرستان چو گدرن ہویا اور جیڑی گل میں دسنا چاہنا وا اپنے دل دیاں تختیاں تے منقش کر لا حضرت یوسف دے دل دے اندر خیال آیا کائنات دے یا مولا میں تے جا رہا وا کیوں نہ ہوئے آخری مرتبہ ماں دی قبر دا دیدار کرنا وا پھر پتہ نہیں جگ جیوں دیاں دے میلے پتہ نہیں مینوں کے نام دے علاقے دے اندر آنا بھی نصیب ہونا یا کوئی نہ وہ جان دے ہونا بیٹا پردیس دے اندر جا رہا ہوئے اے ماپے دعاواں دے دے کے رخصت کریا کر دینے ماپے کہن دینے کائنات دیا مولا ساڑھا لال ساڑھے تو دور جا رہا ہوئے اللہ انہیاں حفاظتہ کرنا حضرت یوسف دوڑ کے گئے ماں دی قبر دے ماں دی قبر دی مٹی درست پیا کر دینے نالے اکھاں چو آسو برس کہتے رو کے فرماندنی امی آج ویگنا تیرا لال غلام بن کے جا رہے آوے نہیں امی ایک مرتبہ اٹھ کے ویگتے صحیح نظارا آج تیری گودی کھیلن والا تیرے نال پیار کرن والا تیرے نال محبتاں کرن والا آج غلام بن کے جا رہے ہے بک کے جا رہے آوے حضرات ایتے ماں دا پیارے یا بیٹے دا پیارے ایتے ماں جان دیئے یا اولاد جان دیئے ماں ورگا باپ ماں ورگا پیار ماپیاں تو علاوہ کوئی نہیں دے سکتا ہے اللہ دا نبی یوسف ہے لیکن ماں دی جدائی دا غم حضرت یوسف نو بھی ستایا حضرت یوسف دیاں اکھاں چوں میں آنسو آ گئے حضرات ایک قافلے والے دا بندہ وے جدا نام اسود نامی بندہ ان کیا جنہ کولو آپا خریدیا سی اور نہ کیا سی یوسف نو
نسن دیاں بڑیاں عادتاں نے او تے نس چلیا جے اے دوڑ کے گیا جا کر کے یوسف نو ویکھیا یوسف ایک قبر تے روئی جا رہے اکھاں چوں آنسو بہائی جا رہے نے انہوں ترس نہ آیا ماں دی قبر تے رو رہے آوے انہیں حضرت یوسف نو تھپڑ میوارے نے حضرت یوسف نو کسیٹنا بھی شروع کر دیتا حضرت یوسف نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں کائنات دیا مولا میں یوسف دے کولوں کی گناہ ہو گیا وے میں یوسف کی غلطی کر بیٹھا جن دی وجہ کر کے آج میں نو سزاواں پیا مل دیاں نے پہلے پراواں نے ظلم دی امتحا کیتی ہے پہلے پراواں نے میرے تے پتھر مارے نے میریاں ہتھاں تے چھڑیاں ماریاں نے پہلے پائی خود اندر سٹ کے چلے گئے نے نہ قافلے والے آنے کڑیا آج قافلے والے بھی میں نو کسیٹ رہنے میرے تے تھپڑ ماری جا رہے نے کائنات یا مولا میرا باپ نبی ہے میں بھی نبیاں کی غلطی ہو گئی ہے اور جوانا ایک گل ذہن دے اندر رکھنا جدو حضرت یوسف نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں ادھر قافلے والے تیس تے نیس ہو گئے نے اے پلٹ گئے فکر مند ہو گئے نے ایک قافلے والا کہن لگی جوانو یہ تو پہلے بھی گزریا کر دے سا کدے ساڑے قافلے نو تکلیف نہیں سی پہنچیا کر دی انج لگدا کوئی آپا غلطی کر بیٹھے ہم جدی وجہ کر کے ساڑا قافلہ تہن نیس ہو گیا وے ساڑا قافلہ پلٹ گیا وے پتہ کرو کنے غلطی کر لیے اسود نامی بندہ کہن لگے ہوئے قافلے والے ہو جیڑا بندہ آپا لے کے آئے سا جیڑا غلام آپا لے کے آئے سا او یتیم سی ان دے یتیم تے میں پتھر اس یتیم نو میں تھپڑ مارے نے اس یتیم نو میں کسیٹے آوے جدی وجہ کر کے ساڑا قافلہ تیس نیس ہو گیا وے اینا کیا جا چلا جا ان دے کولوں معافی مانگلا ان دے کولوں معافی مانگلا ایک آتے جا کر کے کہنے لگے اے یوسف گل سن لا اللہ تعالیٰ دے کولوں بھی معافی لے دے آپ بھی معاف کر دے اگر معاف نہیں ہو کر سکدا پھر ساڑھے کولوں سزا للہ حضرت یوسف دا کتنا بڑا کلیجہ حضرت یوسف نے انہاں نو معاف کر دیتا ایک اور میں نو گل یاد آئیے ایک دن میرے پیغمبر علیہ السلام تیرے میرے نبی چل دے جا رہے چل دیاں نال صحابہ بھی تشریف فرمانے حضرت عمر بھی تشریف فرمانے ابوا نامی جگہ تو گزرن ہو گیا میرے پیغمبر فرمان لگے صحابہ ایتے رکو نظارہ میرے پیغمبر ابوا نامی جگہ تے ماں آمینہ دی قبر تے چلے گئے میرے پیغمبر قبر تے بیٹھ گئے نالے قبر دی مٹی درست بیا کر دینے نالے اکاں چوں آنسو ڈول گئے تے زاروں کے تار روئی جا رہے نے زاروں کے تار روئی جا رہے نے ادھر صحابہ آکے پوچھ دینے سونے یا نبیاں کائنات یا نبیاں ایک کیڑا خوش نصیب انسان ہے اور جدی قبر تے ساری کائنات دا پیغمبر رو رہے آوے اور جدی قبر تے آمینہ دا در یتیم رو رہے آوے جدی قبر تے فاطمہ دا بابا رو رہے آوے جدی قبر تے او نبی رو رہے آ جدہ تے گناہی کوئی نہیں ہے لکھن والے لکھ دینے آپ علیہ السلام دی داڑھی مبارک بھی پیج گئی ہے جس جگہ تے بے کے رو رہنے وہ جگہ میں تلوں گلی ہو گئی ہے میرے پیغمبر فرمان دینے میرے صحابہ میں توانوں کی دساں اے کوئی عام انسان تے نہیں ہے اے کوئی عام دنیا دا انسان نہیں ہے اے تے میری ماں آمینہ دی قبر ہے جڑی میں نو بچپن دے اندر جدائیاں دے کے چلی گئی ہے اے تے ماں دا پیارے میں تے ماں نو یاد کر کے رو رہے آواں صحابہ جان دے ہو نا میں اس دنیا تے آیا کوئی نہیں تے باپ ٹر گیا میں تے دنیا دیاں رنگتاں بھی نے ویکھیاں تے میرا باپ اس دنیا نو چڑھ کر کے چلا گیا حضرات میں اس دنیا تے آیا ہاں مینوں باپ والے پیار بھی ماں نے دیتے نے مینوں ماں والیاں محبتاں بھی ماں نے دتیاں نے مینوں
बाप की कदे भी कमी महसूस नहीं होने दी। सहाबा मेरी 5-6 साल की उम्र सी, अबवाना मिछों तो गुजरन होया। साडी मां ने, मेरी मां ने जुदाइयां दे दित्तियां। मां आमिना भी मैनू छड़ करके चली गई। सहाबा एक ते मैं पहले यतीम सा, मैं ते बाप दा प्यार भी नहीं वेखिया, मैं ते मां दियां, मैं ते बाप दियां मुहब्बतां भी नहीं चखियां। और सहाबा फिर वो भी समा आया, मां भी जुदाइयां दे करके चली गई। अज 40 साल गुजर गया, मेरी मां इस दुनिया तो टुर गई है। ए मैनू लोड़ियां देन वाली मां दी कबर है, इस करके मां दी कबर ते रो रहा वा। ओ जवाना मेरे पैगंबर जदों कबर ते गए होणगे, मेरे नबी फरमाते होणगे, नहीं अम्मी उठ के वेख ना दरा, अज तेरे लाल नू अल्लाह ने कितनियां शाना अता कर दित्तियां। नहीं अम्मी उठ के वेख ना दरा, अज तेरे लाल नू रब ने कितनियां इज्जतां अता कर दित्तियां। नहीं अम्मी उठ के वेख ना दरा, अज तेरे पुत्र मुहम्मद नू रब ने सारी कायनात दा पैगंबर बना दिता। औलादा वाले ओ जान दे हो ना, मापियां दे दिल दे अंदर अरमान होया कर देने, अल्लाह साड़ियां औलादां नू शाना अता कर देवे। अल्लाह साडे बेटे नू इंजीनियर बना देवे, सारी कायनात नालों बहुती इज्जत अता कर देवे। जदों औलाद नू शाना मिल जावन, अजमतां मिल जावन, बुलंदियां मिल जावन, पर बाप नजर ना आवे, मां नजर ना आवे, उन्हां दी खुशियां नहीं जे होया करदियां, उन्हां नू सब कुछ भुल जांदा। ओ कहंदे ने कायनात दे मौला, अज लोकी ते सलाम करया कर दे, अज लोग ते सानू अजमत दियां निगाहां दे नाल वेखदे, पर जिन्ना दी पारों असी अजमत कमाई है, ओ जिन्ना दी वजह करके शान मिलया, जिन्ना दी वजह करके मर्तबा मिलया वे, अज ना मां नजर आउंदी है ना बाप नजर आंदा वे। ओ यतीमां नाल प्यार करया कर सोहणिया, ओ पुछ उस यतीम दे कोलों, ओ जिदा बाप दुनिया ते कोई नहीं, ओ जिंदी मां दुनिया ते कोई नहीं है। ओ दिन भी आंसू बहांदे होणगे, रात दी तरीकी दे अंदर आंसू बहांदे होणगे, कवणगे कायनात दे मौला साडी उम्र ही भला की है, तू बाप भी ले लिया ते मां भी ले लई है। ओ जवाना औलादा नेक होवन ते बाप टुर जावे, ओ पुत्र गबरू शेर जवान होवे ते बुढ़ा बाप टुर जावे, उस जवान पुत्र दे सीने ते बीतदी है कायनात दे मौला। सारी जिंदगी बाप ने खिलाया, लोकां दियां मेहनतां करके खिलाया, लोकां दियां मजदूरियां करके खिलाया। अज बाप नू बैठा के साडे कमा ते खुआन दे टाइम आए ने, अज बाप इस दुनिया तो टुर गया वे, उस जवान पुत्र दे सीने ते की बीतदी है। ओ जवाना मैं कहना वा, ओ सदमा जदों बाप जा रहा होवे, ओ सदमा ते रिश्तेदारां नू भी होया करदा, अजीजो अकारब नू भी होया करदा, पर जो सदमा बुढ़े बाप दी जुदाई दा ओ जवान पुत्र नू होया करदा, आम इंसान नू नहीं होया करदा। मेरे पैगंबर अलैहिस्सलाम दा बाप भी कोई नहीं, मेरे पैगंबर दी मां भी कोई नहीं है, भा भी कोई नहीं है ते भैणा भी कोई नहीं ने। मेरे पैगंबर कल्ले तन तनहा मां दी जुदाई दे अंदर होया कर दे, बाप दी जुदाई दे अंदर होया कर दे। ओ जवाना यतीमां नाल प्यार करया कर, इन्हां यतीमां नाल मुहब्बत करया कर, तू यतीमां नाल प्यार करेगा। मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा यतीमां नाल प्यार करेगा, कल क़यामत दा दिन होएगा, मैं पैगंबर दे नाल एवें खड़ा होएगा जिवें दो उंगलां आपस दे अंदर जुड़ियां ने। सुभान अल्लाह। यतीमां नाल की करना है? यतीमां नाल प्यार करना है, मुहब्बत करनी है। फरमाया जरा यतीमां नाल प्यार और मुहब्बत करेगा, कल क़यामत दा दिन होएगा, मैं पैगंबर दे नाल इंज खड़ा होएगा जिवें दो उंगलां आपस दे अंदर मिलियां जुलियां ने। हजरात जदों बाप टुर जाए ना तो फिर पग वड्डे पुत्र दे सिर ते आ जांदी है,
اللہ اکبر ادوں جوان پتر دے سینے تے بیتی ہے کہ اللہ اے اج تک دنیا دا نظام دنیا دے معاملات دے اندروں ساڈا باپ سانو گزاردا رہا ہے اج او باپ والی پگ میرے سر تے آ گئی ہے تے کی کہندا ہے لے بابا ہن پگ تیری تے سر میرے تے آئی اے بھار چکن میں جوگا نہیں ساں پر موت بڑی ہر جائی لے بابا ہن پگ تیری تے سر میرے تے آئی اے بھار چکن میں جوگا نہیں ساں پر موت بڑی ہر جائی میں چھوٹا میریاں بہناں چھوٹیاں تے چھوٹے میرے بھائی اوے میں چھوٹا میریاں بہناں چھوٹیاں تے چھوٹے میرے بھائی اے چیز چکن میں جوگا نہیں ساں جیڑی رب میرے نے چکائی تے ادھی راتی بچھڑیوں ساتھوں ایک ہی کر گیوں جیڑا اوے ادھی راتی بچھڑیوں ساتھوں تے ایک ہی کر گیوں جیڑا اساں تبوے کھلے رکھے پر تساں پرت نہ کیتا پھیرا پھر والد گرامی 2019 20 نومبر ادھی رات دا ٹائم تے جدائیاں دے کے چلا گیا باپ دی عظمت کیا کہنے باپ دی محبت کیا کہنے باپ نے محبت دی خیر کی تھی دن رات محنتاں کوشاں کر کے باپ نے پڑھایا لکھوایا آج کسے گل جو کے بن گئے ہاں باپ نظر نہیں آؤندا تے ادھی راتی بچھڑیوں ساتھوں تے ایک ہی کر گیوں جیڑا اساں تبوے کھلے رکھے پر تساں پرت نہ کیتا پھیرا اوہ سارے لوکی سینے لگ لگ روئے اوہ ابو دے گیوں درد جدائیاں اس جگہ جا ڈیرا لایا اس جگہ جا ڈیرا لایا جتوں پرت نہ سیاں آیا ساکینے لوگوں رو رو کے اے 4 شعر سنائے پرونیاں نو یارو ایک دن جانا ہی پیندا جیڑے چل دنیا تے آئے لے بابا ہن پگ تیری تے میرے سر تے آئی اے بھار چکن میں جوگا نہیں ساں پر موت بڑی ہر جائی جدو باپ ٹر جائے نا پھر بڑے پتر دے سر تے پگ آ جاندی ہے تے وہ پتر پھر ذمہ داریاں نکے بھیناں دیاں نکیاں بھیناں نکے بھائی ہیں باہر دے معاملات جدوں باپ نال ہوئے نا پھر پتر نو حوصلہ ہوندا ہے پتر نو انہاں کماں دا بھی پتہ چل جاندا جنہاں دا پہلے نہیں سی پتہ ہوندا باپ ٹر جائے تے پھر وہ باپ نہیں کئیاں چیزاں دا پتہ ہوندا جڑا پتراں نہیں پتہ ہوندا اس کر کے یتیماں مسکیناں نال محبت کرنی ہے پیار کرنا ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام یتیمہ نال پیار کر دے گئے ایک نوجوان آیا آ کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندا ہے سونیا میرا دل بڑا سخت ہو گیا وے میرے دل دے وچ نرمی کوئی نہیں ہے میرے دل دے وچ محبت کوئی نہیں ہے میرے دل دے وچ پیار کوئی نہیں ہے کوئی انج دی گل دسو تے میں عمل کرا میرا دل بھی نرم ہو جاوے میرے دل دے وچ محبت بھی پیدا ہو جاوے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے آنے والے گل سن لا تو یتیم لب لا یتیم اوندے نال پیار کریا کر محبت کریا کر اللہ تعالیٰ تیرا دل نرم کر دین گے اوے بونگی کلیاں دیا جوانا اگر تیرا دل سخت ہو کے رہ گیا وے پھر یتیماں نال پیار کریا کر انہاں مسکیناں
نال محبت کریا کر میرا ایمان ہے میرے پیغمبر دی احادیث ہے تیرا دل بھی نرم ہو جاوے گا تیرا دل بھی سخت نہیں رہے گا تو پیار کرے گا محبت کرے گا تیرے دل دے وچ بھی محبت آ جاوے گی تیرے دل دے وچ بھی پیار آ جاوے گا جوانا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دے کے آقا نے آپ دی شان دے کے آقا نے جوانا میں کہنا وا عید دا دن قریب ہے عید دا دن قریب ہے اونا یتیمہ دے سر تے ہاتھ رکھنا جنہ دا باپ کوئی نہیں ہے تے ماں کوئی نہیں ہے میں کہنا وا عید دا دن قریب قریب ہے اور اونا نو باپ دی یاد پہ تڑپان دیئے جنہ دا باپ اس دنیا تے کوئی نہیں اونا نو ماں دی یاد تڑپائے گی جنہ دی ماں اس دنیا تے کوئی نہیں ہے عید دا دن چڑھیا ہوئے گا اور جنہ دے ماپے تے زندہ ہونگے او تے خوشیاں خوشیاں تیاریاں کرنگے کتے نمے کپڑے پانگے تے کتے نمی جتی پانگے اور جنہ دا باپ کوئی نہیں ہے دل دے وچ آنسو بہانگے اولاد نو محسوس نہیں کرواونگے اور دل دے وچ ہی روونگے کائنات دے مولا اج سارے آندے بچڑے اپنے باپ دی انگلی پکڑ کے عیدگاہ وال جانگے میرا باپ اس دنیا تے کوئی نہیں ہے میں کندی انگلی پکڑ کے باپ میں کندی انگلی پکڑ کے عیدگاہ وال جاواں گا ادھر میریاں بہناں ماں دی جدائی دے اندر آنسو بہاون گیاں کائنات دے مولا بچپن دے اندر سما جدائیاں تے کر کے چلی گئی ماں دا پیار بھی کوئی نہیں ملیا اور جوانا میں کہنا میں عید پھر آ گئی ہے جڑے پچھڑ گئے وہ واپس نہیں مڑیا کر دے عید ایک مرتبہ پھر تیری میری زندگی دے اندر آ گئی ہے لیکن جڑے کئی سال پہلے بچھڑ گئے نے وہ دوبارہ نہیں مڑیا کر دے ادھر عید دا دن ہوئے گا لوکی تینوں سینے دے نال لاون گے تیریاں نظراں تلاش کرن گیاں کائنات دے مولا میرا باپ مل جاوے تے سینے دے نال لا لوے میری ماں مل جاوے تے سینے دے نال لا کے کہے اوے پترا عید مبارک ہوئے اوے پترا لکھاں لکھاں عیدہ مبارکہ ہوئے تو عید پڑھ کے کر دے اندر آویں گا آ کے دروازہ لنگے گا باپ نہیں ملے گا تینوں ماں نہیں ملے گی تینوں پرا بھی مل جاون گے بہناں بھی مل جاون گیاں لیکن سینے دے نال آ کے آنسو بہاون گیاں ادھر ویرے بھی رون گے تینوں اپنا باپ سمجھ کے کیونکہ اج باپ والی پگ تیرے سر تے وے ادھر بڑے اج پتر بھی رون گے ادھر بھائی بھی تینوں سینے نال آ کے رون گے ادھر ماں جنہ دی ماں ٹر گئی ہے وہ بھی رون گے کائنات دے مولا اج ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں میں اونا کو نہ دیا خوشیاں نہیں جو ہویا کر دیا جنہ دا باپ بھی نہ ہوئے اوے ماں بھی نہ ہوئے او جوانا ماں ہوئے تے چلو کچھ نہ کچھ گزارا ہو جاندہ یا باپ ہوئے تے باپ دی تا محبت ہویا کر دیئے او جنہ دا باپ بھی نہ ہوئے ماں بھی نہ ہوئے اونا تے سینے تے کی گدر دیئے سن میرا پیغمبر عیدگاہ وال جا رہے آوے میرے نبی عیدگاہ وال جا رہا عید نماز ادا کرنے واسطے حضرات چھوٹے چھوٹے بچے کھیل رہنے چھوٹیاں بچیاں نے اپنے کا لباس اپنا سونا لباس پایا وے کپڑے بھی سونے پائے تے جتیاں بھی سونیاں پائیاں حضرات انہاں دے باپ لے کے عیدگاہ وال جا رہا ہے میرے پیغمبر بھی عیدگاہ وال جا رہے نے ایک چھوٹا جیا بچہ نکرے لگ کے رو رہے آوے میرے پیغمبر دی نظر پہ گئی ہے آپ جا کے کہنے ہوئے بچیا تو کیوں رونا ہے عید والے دن بچے رویا تے نہیں کر دے عید دا دن ہوئے تے بچیاں دی عید ہویا کر دیئے اسی کہنے ہیں بچی تے بچیاں دی ہویا کر دیئے میرے پیغمبر بھی کہہ رہے ہوئے بچیا تو تے نویں کپڑے پا کے آنے سی تو تے سونے کپڑے پا کے عیدگاہ وال آنا سی اس بچے دیاں اکھاں پرس گئیاں رو کے فرند مند سونے ہو کی پوچھ دے ہو میں جتے نال عید گزارنی ہے میرا تے باپ بھی دنیا تے کوئی نہیں میری تے ماں بھی دنیا تے کوئی نہیں ہے میں کیا دیاں خوشیاں کراں میں کیا دیاں عیدہ مناواں میرے
پیغمبر نے جدو اتنی گل سنی ہے میرے پیغمبر دیاں اکھاں برس گئیاں رو کے فرماندے ہون گے کائنات دیاں مولا اے بھی میرے ورگا وے میں بھی اس دنیا تے آیا کوئی نہیں تے باپ چلا گیا 5-6 سال دی عمر ہے ماں جدائیاں دے کے چلی گئی ہے آج اے بچہ بھی ماں نو یاد کر کے رو رہے آوے اے بچہ بھی باپ نو یاد کر کے رو رہے آ میرے پیغمبر عید گاول نہیں گئے جے اور رب کبریا دی قسم ہے میرے پیغمبر نے یتیمی ویکھی ہے میرے پیغمبر نے یتیمی والے دن ویکھے نے اس کر کے تیرا میرا نبی نہ یتیمہ نال پیار کرتا گیا میرے نبی نے اس بچے نو انگلی دے نہ لگایا لے کر کے کر دے اندر آ گئے نے آ کر کے کیا نی ایشا نی میری ایش گل سن لا ایسے چھوٹے جے بچے نو کپڑے پہنا دے انہوں نے لاتے کپڑے پہنا دے ایسا پوچھ دیاں نے سونے اے بچہ کون تے کتوں لے کے آئے ہو میرے پیغمبر دیاں اکھاں برسیاں رو کے فرمان دے نہیں ایسا میں عید گاول جا رہا سا سارے دے بچے خوشیاں منا رہے اے بچہ رو کے آنسو بھگا رہا اس بچے دا باپ بھی کوئی نہیں ہے اس بچے دی ماں بھی کوئی نہیں ہے وہ ایسا انہوں کپڑے پہنا دے آج تو پچھے باپ والے پیار میں محمد دے مانگا ماں والے پیار ایسا تو دینے نے میرے پیغمبر علیہ السلام نے اس بچے نو کپڑے پہنائے ہن عید گاول جا رہے نے وہ جوانا ایدہ نام یتیمہ نال پیار کرنا ایدہ نام مسکینہ نال محبت کرنا ادھر صحابہ تشریف فرمانے صحابہ پوچھ دینے سونے ہو آج کیوں لیٹ ہو گئے ہو کی وجہ بن گئی ہے اے بچہ کون ہے میرے پیغمبر فرمان دینے صحابہ اے میرا بیٹا وے صحابہ سوال کر دینے سونے ہو تو آٹا تے کوئی بچہ ہی کوئی نہیں میرے پیغمبر رو کے فرمان دینے صحابیوں اے یتیم ہے اندہ باپ بھی کوئی نہیں اندی ماں بھی کوئی نہیں ہے آج تو پچھے میں محمد اندہ باپ ہوا ایسا اندی ماں ہوئے گی وہ انج کر کے پیار کریا کر یتیمہ نال انج کر کے محبت کریا کر یتیمہ مسکینہ دے نال وہ جویں میرے پیغمبر نے دسی ہے عید دا دینے میرے پیغمبر عید گاول نہیں گانے بلکہ اس بچے نو نال لیا انہوں اپنی خوشی دے اندر شامل کیتا ان دا نام عید ہوئے گا جنہیں تو یتیمہ نو نال لے کے عید گزارے گا وہ جوانا اینا ماپیاں نال پیار کریا کر اینا ماپیاں نال محبت کریا کر آج تیرے کول باپ موجود تے قدر کوئی نہیں آج ماں موجود تے قدر کوئی نہیں وہ پوچھ ماں دی قدر نو وہ پوچھ باپ دی قدر نو وہ جنہاں نو ماں دا پیار کوئی نہیں ملیا وہ جنہاں نو باپ دا پیار کوئی نہیں ملیا وہ جڑے بچپن دے اندر ماں نو کھو بیٹھے جڑے بچپن دے اندر باپ نو کھو بیٹھے آج تیرے کول باپ تے باپ نو گالیاں دینا وے آج تیرے کول ماں موجود ہے ماں نو تکے دے کے بار کڑنا ہے وہ ظالمہ تیرے سینے تے آری نہ چلی جدو تو بڑھے باپ نو تکے دینا وے اپنی بڑھی ماں نو تکے دینا وے وہ جوانا اگر چاہنا جنت مل جاوے پھر بڑھے والدین نال حسن سلوک کرنا اگر چاہنا جنت مل جاوے پھر والدین نال پیار کریا کر میرے پیغمبر علیہ السلام نے انہا یتیمہ مسکینہ دے نال پیار کرم دے والداز دیتے نے کیونکہ میرے پیغمبر اس دنیا تے آئے کوئی نہیں باپ چلا گیا ماں بھی چلی گئی بھائی بھی کوئی نہیں پہنا بھی کوئی نہیں اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی پرورش کی تھی عرشاں تو آواز آئی ہے محبوبہ پریشان ہون دی ضرورت نہیں ہے جتوں تک میں خدا دی خدائی ہوئے گی اتوں تک تیری مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی سبحان اللہ میرے پیغمبر عید گاہ نہیں گئے بلکہ اس یتیم نو نال لایا تے نویں کپڑے پہنا کے جتی پہنا کے پھر آپ علیہ السلام عید گاہ والے گئے نے کیوں بھی آج تو بائے کام کرنا ہے کہ کوئی نہ بولو ذرا
محلے دی اندر پنڈ دے اندر نظر دوڑانی ہے رشتہ داراں دے اندر جڑا یتیم ہے جندہ باپ کمان والا کوئی نہیں ماں کوئی نہیں یا ماں ہے تے بیوہ ہے باپ کوئی نہیں ہے ترس رہنے جتیاں نو تے کپڑیاں نو اونا نال پیار کرنا ہے محبت کرنی ہے شفقت کرنی ہے پھر ساڑی عید دا فائدہ ہوئے گا میں عید دا فائدہ کوئی فائدہ نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے انہا یتیمہ نال محبت کرن دے والد دستے حضرات انہا دا باپ ٹور جائے نا باپ ٹور جائے تو وہ پھر گلیاں بازاراں دے اندر رشتہ داراں دے اندر عزیز و اقارب دے اندر بہ کے رویا کر دینے میں کہنا جنہ دا باپ ماں باپ ٹر جائے او یتیم تے پھر گلیاں بازاراں دے ککھاں نال ہولے ہو جایا کر دینے جدو ماں باپ زندہ ہوئے تو انہوں دی قدر و قیمت بڑی ہوندی ہے جدو ماں باپ ٹر جائے او پھر بچے گلیاں بازاراں دے ککھاں نالوں بھی ہولے ہو جایا کر دینے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا انہاں دا باپ ٹر گیا اور روندے نے تے نال کی کہندے نے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہے عید کا دن گھر آ بابا ہے عید کا دن گھر آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے ماں کہتی ہے بس کہہ کے روتی رہتی ہے آ جائیں گے ماں کہتی ہے بس کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں بچہ کہہ رہے ہیں باپ دی جدائی دی اندر میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جب آپ تے رونق میلے تھے اب عید کے دل بھی اکیلے ہیں جب آپ تے بابا اور جب آپ تے رونق میلے تھے اب عید کے دل بھی اکیلے ہیں یہ کیسی دنیا بابا ایک بار تو لوٹ کے آ بابا کل چھوٹے چاچو آئے تھے بچوں کے کھلونے لائے تھے جدو باپ جسے کسی دا نانا ہوئے تے نال دے گھر دے اندر کوئی اپنے بچیاں واسطے کھلونے لے کے آئے تے وہ بچہ جنہ باپ نہ ہوئے کھلونے ویکھ کے روندا ہے تے کی کہندا ہے کل چھوٹے چاچو آئے تھے بچوں کے کھلونے لائے تھے میں ویکھ کے روتا رہا بابا میں ویکھ کے روتا رہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہے عید کا دن گھر آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ کو اللہ صحیح معنی دے اندر انہا یتیمہ مسکینہ نال محبت کرنے والا بنائے
دعا کرو اللہ جو میں سنایا جو بھائیوں نے سنی ہے اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے دعا کرو اللہ سانو انہاں یتیمانوں اپنی خوشی دے اندر شامل کرنے والا بنائے اور شامل کرنا بھی ہے انشاءاللہ کرنا بھی ہے نا انشاءاللہ ہاں ضرور کرنا ہے تاکہ انہوں باپ دا پیار یاد نہ آئے ماں دے تے ماں باپ دا پیار ماں باپ ہی دے سکتے ہیں ایک اپنا تا ہیلا ہوندہ ہے انہوں نے نال پیار کرنا اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے